ہاں اسماعیل، مینوں بہت خوشی ہوئی جدوں آہ میں ویڈیو ویکھی نا اوتھوں، تے اوہ تاں میں کئی واراں دیکھ چکیا ہن۔ تے پچھلا سارا جیہڑا سی نا اوہ زمانہ، اوہ یاد آ گیا سارا۔ اسیں اوہ سَتھ دے موہرے بھیڈاں ہوندیاں سی تے اسیں بھیڈاں وچ کھیڈدے ہوندے سی۔ تے اک سائیڈ تے سیگا اپنا، کی اے، شیلو گجر، اوہ مل سیگا۔ تے عیسیٰ وی اک سیگا منڈا چھوٹا جیہا، اوہ وی میرا دوست سیگا۔ تے اوہدے نال دے گھر سمجھو چند گھوگڑکا سی، فیر پرے آ جاندے کھتریاں دے، فیر اودوں پرے مہندر کا آ جاندا سی، جگتے کا، فیر اودوں پرے رحمو چیری آ جاندی سیگی۔ تے اوہدے سامنے سنتے دی دکان آ جاندی سی، گھدو ہوراں دی، ایہناں دی، تے وچالے ای کاریگر آ جاندے سیگے۔ اوہ سارا سین میرے یاد اے۔ جدوں آپاں جاندے، فیر جدوں سنگھیانے وی جاندے رہے آں، تہاڈے کھیت ساڈے نالوں اتلے پاسے سی، ساڈے چھپڑ دے نال لگدا سیگا۔ تے ایدھر جھاڑو والے، جدوں میں پڑھن جاندا ہوندا سی بھگتے، فیر میں جھاڑو والے وچ دی جاندا ہوندا سی ایدھر۔ ایہناں کھیتاں وچ اک واری میں تہاڈے تماکو بیجیا ویکھیا سیگا۔ تے اودھروں دی لنگھدے کردے ساری ڈنڈی اوتھوں دی سی، تہاڈے کھیت کول دی، میں جاندا۔ تے بہت جی کردا اے، کدوں ملاں گے آپاں۔ اودوں دا میں تہاڈیاں جیہڑیاں ویڈیو سی ایہناں نے بھیجیاں، اوہ میرا خیال اے میں 10 واری دیکھ چکیا۔ اسماعیل، بہت چنگا ہویا سانجھے پنجاب نے نا آپاں دوناں نوں ملا تا، نہیں تے اینے سالاں دے وچھڑے ہوئے کوئی پتا ای نہیں سی کی بنوگا، کتھے جاواں گے۔ ایہہ تاں ایہناں دا بہت دھنواد کردے آں، ایہناں نے آپاں دوناں نوں ملا تا۔ ہن تاں سمجھو 90-90 سال دی عمر ہو گئی اے تے ہن ایہہ چیز نوں اڈیکدے آں آپاں کدوں آوی دی گل بات کراں گے۔ تے جدوں ہن دوبارہ ایہناں نے کرائی اپنی گل بات، فیر اوہدے وچ فوٹوآں وغیرہ وی آ جان گیاں تے تیرا ٹیلیفون وی میں لے لوں گا۔ اوہدے وچ فیر ٹیلیفون تے آپاں دوویں آپس دی ساریاں جیہڑیاں اوتھوں دیاں گلاں ہیگیاں تے اوتھوں دیاں یاداں ہیگیاں، اوہ ساریاں تازہ کراں گے۔